السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ تسیں ویکھ رہے او عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، اج ساڈے کول اک مال سیگا سیل والا، اپنے گھر دا ساڈا، تے اسیں اوہ سیل کرنا سیگا تے اسیں دوستاں نوں اوہ ویڈیو لان لگے آں۔ تے انشاءاللہ تعالیٰ پیکج والے ریٹ ہون گے، مناسب ریٹ ہون گے، تہانوں ریٹ we پسند آن گے، تہانوں مال وی پسند آئے گا۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں تہانوں کلے کلے جانور the view کروانے آں تے ریٹ we بالکل مناسب پیکج والا ریٹ ہونا وا۔ اسیں اوہ نئیں کم کرنا ہیگا تھبے بنھن والا کم۔ تے آہ تہانوں جانور دکھاندے پئے آں آپاں۔ آہ دیکھو تسیں، ماشاءاللہ ساڈے کول دو بکرے آ۔ عبداللہ، کنی کنی دیر دے آ؟ ایہہ ہے وا 4-4 مہینے دے، 5-5 مہینے دے آ، 4-4 دے نئیں گے، 5-5 مہینے دے۔ تقریباً دوستو 4 توں 5 مہینے دے وچ عمر آ، کتے 4.5 ہو سکدی آ، 5 ہو سکدی آ، تے 4 توں اتے آ تے 5 تک آ، بس 5 توں تھلے آ، ٹھیک اے۔ ایہہ دوویں بکرے آ۔ اوہ براؤن ذرا تھوڑا جیہا قد اوہدا اچا وا تے ایویں 19-20 دا ہوا دا ای فرق آ بس، تے ایڈا خاص فرق کوئی نئیں ہیگا۔ ٹھیک ہو گیا جی دوستو، اسیں اوہ بازار والے مل نئیں کرنے ہیگے، بازار والیاں قیمتاں وی نئیں کرنیاں تے نہ ای منڈی والیاں قیمتاں کرنیاں۔ اسیں ایہہ دوستاں نوں تحفے دینے آ اپنے چینل دے حوالے دے نال۔ ایہہ دوویں جانور صرف اور صرف تہانوں، صرف اور صرف فائنل تہانوں 35-35 ہزار روپے دے اسیں دیواں گے۔ تے منڈیاں دے ملاں دا تہانوں وی پتا وا، میرے دسن دی ضرورت کوئی نئیں ہیگی کہ آپاں منڈی دا مل نئیں تہانوں کوئی وی لانا۔ انشاءاللہ تعالیٰ جانور قد کاٹھ والے بنن والے آ اور ایتکی عید تے تیار ہو جانے نا ایتکی عید تے۔ ہاں جی، لگدے قربانی۔ ایتکی عید تے قربانی تے لگدے پئے آ ماشاءاللہ۔ ہلے تقریباً 9-10 مہینے پئے آ تے 9-10 مہینیاں چ ایہناں نے بڑے بہترین بن جانا، بہت سوہنے بن جانا۔ ٹھیک ہو گیا جی۔ اس توں بعد چ دوستو ساڈے کول اک ناگری پٹھ ہیگی آ، اوہ تہانوں اسیں دکھاندے آں۔ ایہہ دیکھو، ایہہ دوستو ناگری پٹھ ہیگی آ، ایہہ اک سوا سوئی ہوئی آ۔ تے آہ سدھیاں کر ذرا، لتاں سدھیاں کر دے اگے نوں کر۔ ہاں دوستو، آہ اک سوا سوئی ہوئی آ تے مونہوں کی عبداللہ ایہہ؟ ایہہ مونہوں چھگی اے۔ دکھا ذرا اورے۔ ایہہ دیکھو۔ چھ دند آ؟ ہاں، جیہڑے بکرے دکھائے اوہ کھیرے آ۔ اوہ کھیرے، اوہ دوستو کھیرے ہیگے، کچے کھیرے آ اوہ۔ ایہہ ہیگی آ مونہوں چھگی۔ ناگری۔ تے ایہدا قد کاٹھ تسیں ویکھدے او تہاڈے سامنے۔ ماشاءاللہ سوہنے قد لے، اودھر لے آ، اوتھے لے آ اگے۔ آرام نال۔ آہ دوستو ویکھ لو، آہ تہاڈے سامنے آ، ایہدا قد کاٹھ چیک کر لو۔ ماشاءاللہ تھلوں بہت چنگی۔ ہاں، ایہدا ایہہ آہ حوانہ چیک کرو، ایہنے صرف اک سوا دتا ہویا وا تے چھگی آ، یعنی کہ لوی پٹھ ہیگی آ۔ ٹھیک ہو گیا جی دوستو، ایہدی وی تہانوں منڈیاں دی قیمت دا بڑا اندازہ ہونا وا، لیکن آپاں اوہ نئیں کرنا جی، اینے دے دیو تے اوہ کر لو تے اوہ کر لو۔ اپنا چینل مشہور آ مناسب ریٹ دے حساب نال، تے آپاں اوسے حساب نال ای تہاڈے نال گل کرنی آ۔ ایہہ پٹھ کنے دی ملنی آ فائنل ایہہ؟ ایہہ فائنل 60,000 روپے۔ 60,000 روپے دی دوستو فائنل مل جوگی پٹھ، تے پٹھ ویکھو تہاڈی طبیعت خوش ہوئے گی۔ تے ہن جیہڑا تہانوں اسیں آخر تے تحفہ دکھانا وا تے تسیں کہنا واقعی یار ایہہ تحفہ آ تے ہول سیل ریٹ ہیگا، اوہ وی تہانوں چیک کرانے آں۔ آ جاؤ ایدھر۔ دوستو، اک ایہہ ہیگی اے ساڈے کول گبھن بکری آ ماشاءاللہ، ایہہ مونہوں پوری اٹھ دند آ تے ایہہ وی ساڈے گھر دی بکری آ ماشاءاللہ، گھر دی اسیں رکھی ہوئی آ۔ ایہہ اٹھ دند پوری آ مونہوں تے ایہدے ہر واری تقریباً تن چھلارو ہوندے ایہدے ہر واری ماشاءاللہ۔ تے ایہدا چڈا حوانہ تسیں چیک کرو۔ آہ دھار مار کے وی تہانوں اسیں چیک کرانے آں۔ تے سون دے دوران نا دوستو تھوڑا جیہا چڈا اچا نیواں ہو جاندا ہوندا، جدوں جانور سوئے گا تے انشاءاللہ تعالیٰ ایہہ پورا ہو جاندا۔ تہانوں دھار مار کے چیک کراندے آں۔ آہ دھار مار یار عبداللہ ذرا۔ ایہہ ایدھروں دی آیا، سامنے آ، ہاں۔ بکری دی اودھر والی لت پھڑی اے۔ چل، پھڑ لے۔ دوستو، آہ دیکھو، چیک کرا۔ ٹھیک ہو گیا؟ آہ وی چیک کرا، ایدھرلا وی چیک۔ ایہہ دوستو دیکھ لو، دوویں تھن چلدے آ ماشاءاللہ، بالکل ٹھیک آ۔ لیکن ایہدے نا تھوڑا جیہا نا اک سائیڈ تے نا تھوڑی جیہی حوانے چ اک سائیڈ تے چھوٹی جیہی رسولی آ۔ چیک کرا عبداللہ۔ ایہہ جی دے وچ نا ہلکی جیہی اے بس۔ ہلکی جیہی رسولی آ، اوہ تہانوں پہلے دساں گے۔ تھن دوویں چالو آ تے باقی تہاڈے سامنے ماشاءاللہ۔ ہاں، ایہہ شروع توں ای آ، جماندرو ای آ ماشاءاللہ، تن تن بچے پالدی اے۔ تے حوانہ جدوں تسیں دیکھو گے نا تردی پھردی، تہانوں ہن تردی پھردی چیک وی کرانے، ایہدی بیک سائیڈ توں چیک کریو ایہدا ہن وی حوانہ۔ ہلے کنے دن لیندی عبداللہ سون چ ایہہ؟ ایہہ 15-20 دن لیندی پئی اے ہلے۔ 15 توں 20 دن لے رہی اے تے ہلے ایہنے لاہے پینا وا، ایہہ شروع ہوئی آ سمجھ لو اج۔ چھڈ دے ایہنوں، چھڈ، چھڈ، چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، پھرن دے، چھڈ دے، چھڈ دے، کر لینا کیپچر۔ دوستو، آہ تسیں ایہدا حوانہ چیک کرو ماشاءاللہ۔ آہ حوانہ تہانوں بچہ دکھاندا۔ آہ دیکھو، ایہہ حوانہ ماشاءاللہ جدوں ایہہ بن گیا نا، حوانہ ایہدا سانبھیا نئیں جاندا ہیگا، ایہہ ایداں دا حوانہ ہوندا وا۔ تے اس توں بعد چ باقی وی تسیں دیکھ لیا جانور۔ تے ایہہ جیہڑی سون والی پٹھ آ دوستو، ایہہ آپاں تہانوں صرف اور صرف دینی آ 65,000 روپے دی۔ ایہہ سمجھ لو اج تہانوں تحفے دے رہے آں، کافی دیر بعد اسیں ایہہ کم شروع کیتا وا۔ تے فیر ہور گل آ دوستو، انشاءاللہ تعالیٰ ساڈے جانور دے وچ کوئی نقص عیب ہووے، ٹھیک ہو گیا جی، اوہدی وی ساڈی ذمہ داری آ، اسیں اوہ 24 گھنٹیاں دے وچ واپس کرن دے پابند آں۔ 24 گھنٹے دا مطلب ہوندا وا کہ 24 گھنٹے، 24 گھنٹے، ٹھیک آ، مال چ کوئی نقص عیب ہووے تے واپسی۔ ہاں، کوئی نئیں۔ ٹھیک ہو گیا؟ اک دن پورا وی دے دیو، کوئی مسئلہ نہیں۔ اک دن ای پورا ہو گیا نا، 24 گھنٹے، کہ اس توں ودھ ٹائم دینا وا؟ کوئی نہیں، اوہ اک دن دے وچ تہانوں کوئی دوستو، اک دن نہیں، میری گل سنو، نہیں، ساڈا ایہہ کاروبار آ ساڈا نا، اسیں تہاڈے نال اک دن نہیں، اسیں لچک نال تھوڑی جیہی گل کراں گے۔ اسیں 2 دن تک وی جانور چ کوئی عیب ہووے، اسیں پیسے واپس کراں گے، ساڈا جانور واپس دیو۔ 2 دن توں بعد ساڈی کوئی ذمہ داری نہیں دی، کیونکہ ساہ والی چیز آ، ایہدا کوئی اعتبار نہیں۔ ہاں، اگر جانور پہنچن توں بعد چوں 2 دن بعد تک ساڈا ٹائم ہوئے گا، اگر 2 دن بعد تک وی کوئی نقص ہووے، اسیں ذمہ دار آں، ساڈا مال واپس کرو، اپنے پیسے لو۔ کارگو آل پاکستان۔ تے کارگو آل پاکستان دوستو مل جائے گی تہانوں، تے خرچہ جیہڑا وا اوہ تہاڈا ہوئے گا، اسیں صرف اپنے پیسے لینے آ۔ کارگو آل پاکستان تہانوں کروا دیاں گے، جیہڑے شہر چ وی کہو گے ہو جائے گی۔ ساڈا نمبر دوستو ہے 0300 6531106، عبداللہ فرید گوٹ فارم، جڑانوالہ، ضلع فیصل آباد، پاکستان۔ ٹھیک ہو گیا جی۔ دعاواں چ یاد رکھنا دوستو، ویڈیو چنگی لگے لائک شیئر کر دیا کرو تے کمنٹاں چ اپنی محبتاں دا اظہار ضرور کریا کرو۔ ٹھیک ہو گیا جی۔ تے اگر کوئی دوست مزید رہنمائی چاہندا وا یا کوئی مزید ویڈیو وغیرہ چاہندا تے اوہ اسے نمبر دے اتے واٹس ایپ وی ہیگا، واٹس ایپ تے وائس میسج وی چھڈ سکدے ہو تے تسیں واٹس ایپ دے اتے ویسے وی اپنا کوئی میسج لکھ کے وی کر سکدے ہو۔ میں ذرا تھوڑا جیہا اج کل دوستو مصروف ہنا، میں ہو سکدا ٹائم تے ریپلائی نہ کر سکاں۔ تسیں واٹس ایپ تے تسیں میسج کر دیو گے نا، اگر کال کسے ٹائم نہیں وی اٹینڈ ہوندی تے میں انشاءاللہ اوہدے تے فیر ویلے کویلے ویکھ کے ریپلائی ضرور کردا رہنا واں تے اوہ میں تہانوں کر داں گا۔ ٹھیک ہو گیا جی، دعاواں چ یاد رکھنا جی، اللہ حافظ۔ توں تے کھلو گیا۔ اوہنوں پھڑ لا۔ چلو، کدھر نے؟ بنا لا۔ لگا، مائیک لگا آ؟ دوستو، ایہہ تسیں ایہہ دیکھ لو چلدے پھردے جانور، کیونکہ اگے لتاں بنھیاں ہوئیاں سی ویڈیو بنان دی خاطر۔ ایہہ تسیں ماشاءاللہ چلدے پھردے جانور وی چیک کر لو، تہاڈے سامنے آ ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ تہاڈے سامنے ماشاءاللہ۔ ایہہ وی دیکھو دوستو، ایہہ وی چلدے پھردے جانور تہانوں وی اسیں دکھا دینے آں۔ ایہہ لو، ایہہ وی چلدے پھردے آ، اوہ ساڈے رینج چ نہیں رہیا۔ کئی دوست کہہ دیندے آ، "یار جانور تسیں بنھے ہوئے دکھا دتے۔" تے ایہہ دیکھو تہاڈے سامنے ماشاءاللہ، ٹھیک آ جی۔